السميع العليم وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم يا مفتح الأبواب ويا مسبب الأسباب ويا مقلب القلوب والأبصار ويا غياث المستغيثين ويا دليل المتحيرين ويا مفرح المحزونين أغثني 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 توكلت عليك يا ربي وفوضت إليك أمري يا رب يا رب يا رب يا الله يا باسط يا رزاق يا فتاح يا کریم الہی تو آسان اپنی مشکلات طفیل محمد علیہ السلام میرا حبیبہ میرا پروردگارہ تمام تعریفیں تو رب کعبہ دے واسطے تمام خدائی تیرے حکم دے تابع میرا حبیبہ اپنے پیارے محبوب مدینے والے سائیں دے صدقے میرا مالکہ گاؤں دے ہوتے جڑے ہمیں مشکلات ہیں دور فرما میرا حبیبہ جڑے کشمتا ہے مصیبتہ ہے آفتہ ہے بلایا ہے میرا حبیبہ تو ٹار دے میرا مالکہ تو ٹار دے ان غریبے دے تو رحم فرما کرم فرما انہیں دے مال دے وچ انہیں دی آل دے وچ انہیں دی روزی دے وچ انہیں دے رزق دے وچ میرا حبیبہ مشکلات ٹار دے میرا حبیبہ مصیبت ٹار دے آفتیں کنوں بلائیں کنوں جڑے کنوں فسادات کنوں ناگہانی آفتیں کنوں میرا حبیبہ محفوظ فرما یہ غریب جڑے سارے پیارے مرشد ہزاری شاہ جیلانی دے مرید ہیں میرا حبیبہ انہیں دے اوپر رحمت فرما انہیں دے روزی رزق دی برکت عطا فرما انہیں دی جان دی مال دی عزت دی آبرو دی حفاظت فرما حاسدین دے حسد کنوں ظالمین دے ظلم کنوں شریر دے شر کنوں میرا اللہ محفوظ فرما میرا حبیبہ میرا اللہ جڑے بیمار ہیں انہیں کو شفا کاملہ عاجلہ نافعہ نصیب فرما جڑے بے اولاد ہیں انہیں کو نرینہ اولاد عطا فرما جڑے بے گھر ہیں انہیں کو گھر عطا فرما تنگ دستیاں جا تنگ دستیاں دور فرما مصیبت دارے جا مصیبتاں دور فرما میرا حبیبہ اسا تیری دربار ہے سر سجود سے دست پر دعائیں سے میرا مالکہ رب کعبہ نے غریب دے اوپر رحم فرما کرم فرما میرا مالکہ اسا سارے کو مکہ المکرمہ مدینہ المنورہ کی بعد اب حاضر نصیب فرما میرا کعبۃ اللہ شریف دا طواف نصیب فرما روضہ رسول اللہ کے سامنے کھڑے ہوتے الصلوۃ والسلام علیک یا رسول اللہ دیا صداواں بلند کرنا آمین اساں کو کربلا مولا دا دیدار میرا مالکہ اساں کو سونے ابو بکر صدیق دی روزے دا بھی دیدار کٹھے یارے غارے حضور دے روزے دا دیدار تھیا تے اساں کو دیدار بھی تھیا میرا مالکہ کرم فرما رحم فرما درگزر فرما غلطیاں کوتاہیاں معاف فرما میرا حبیبہ اسارے اساں وچ کوئی غلطیاں ہیں کوئی کوتاہیاں ہیں کوئی گناہ تھی گئے کوئی میرا مالکہ یا وچ تو ناراضی یہ ناراضگی اساں دور اسا تیرے دربار خط چاہی بیٹھے ہوں توبہ کرنے بیٹھے ہوں اساری معافی قبول فرما اساری معافی قبول فرما میرا مالکہ کشمتا دور فرما یہ جڑے پوتھی گئے میرا مالکہ انہیں کو جنت الفردوس عطا فرما انہیں دے جنہیں پچھلے انہیں کو صبر عطا فرما انہیں دے صبر انہوں مولا انہیں کو عجر عطا فرما میرا مالکہ کرم فرما رحم فرما مگر نہیں آمدہ میرا بین منگیا تھا مگر نہیں آمدہ اسا گناہگار سے کملے کوجے سے اسارے ہمارے کو نہ دیکھ اسارے ہمارے کو نہ دیکھ میرا مالکہ کرم فرما رحم فرما باج فرما درگزر فرما نرمی فرما مالکہ نرمی فرما المش دلائق کہنا ہے کرم سارے حق کئی بیٹھیں تیری دربار ہے رودے بیٹھیں حق کئی بیٹھیں اساں بھی سجا کرتے سید سادات صدقہ آل رسول دا میرا کریم کرم فرما باج فرما
محبوب دا صدقہ، محبوب دی آل دا صدقہ، محبوب دی اصحاب دا صدقہ، محبوب دی ازواج دا صدقہ، محبوب دی پیارے دا صدقہ میرا کریم اکرم صلی اللہ تعالی علی رسول خیر خلقہ سیدنا و مولانا محمد وعلی آلہ واصحابہ وازواجہ وذریاتہ واہل بیتہ واحبابہ محمد وعلی آلہ وصحبہ